السلام علیکم۔ خوش آمدید پنجابی کچن وچ، پنجابی بھیناں نوں، بھراواں نوں، بچیاں نوں، سب نوں جی آیاں نوں۔ اور ایہہ دیکھو، میں تہاڈے واسطے، بھیناں بھراواں واسطے، بچیاں واسطے، سب واسطے ایہہ کالے چنے دی ریسپی لے کے آئی آں، جیہڑی میں تہاڈے نال شیئر کرن لگی آں، تہانوں دسن لگی آں۔ سب بھیناں دے الگ الگ طریقے نیں۔ میرا جیہڑا طریقہ اے اوہ وی دیکھ لو، اپنے طریقے نال پکا لو، مگر جے اک دفعہ میرے طریقے نال پکاؤ گے تے بہت مزے دے بنن گے ان شاء اللہ تعالیٰ۔ تہاڈے وی بہت اچھے بندے نیں، ایہہ نئیں میں کہندی کہ تہاڈے نئیں اچھے بندے، تہاڈے میرے توں وی اچھے بندے ہون گے ان شاء اللہ تعالیٰ۔ تے ذرا اک دفعہ میری ریسپی تسی ٹرائی کرنا۔ تے ایہہ میں شروع کرن لگی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ کالے چنے نیں، ایہہ تن پا چنے نیں، ایہہ چار پیاز نیں، ایہہ تن ٹماٹر نیں، ایہہ پنج ست ہریاں مرچاں نیں، ست اٹھ۔ ایہہ چار جوئے لہسن دے وڈے، جیہنوں گٹیاں کہندے نیں، اوہ نیں۔ ایہہ ادرک دا وڈا پیس، اینا وڈا، تاکہ ایہدا مصالحہ بنے شوربے دا، بہت اچھا بنے گا ماشاءاللہ، بناؤ گے تے مزہ آئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے سوہنے معجزات کھانیاں دے مبارک دے صدقے وسیلے نال، رحمتاں نعمتاں دے صدقے وسیلے نال، ایہہ تہاڈے کھانیاں چ ساڈے سب امت مسلمہ تے رحمتاں نعمتاں دا اللہ نزول عطا کرے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، دال بناؤ، کالے چنے بناؤ، کوئی ایس طرح دی چیز بناؤ دال چنیاں والی، پہلے پانی ابال کے رکھ دوو، ٹھیک اے؟ ابالنا رکھو گے تے فیر ایہدے چ بڑے اچھے بنن گے۔ ایہہ سارا مصالحہ میں اکٹھا کرتا اے، ایہہ میں ایہدے چ پا رہی آں۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ادھی چمچی جائے گی ہلدی دی۔ اک جائے گی سفید زیرے دی۔ اک بھر کے جائے گی لال مرچ، تھوڑی جیہی اوپر۔ تسی اپنے ٹیسٹ دے مطابق جس طرح وی چاہو استعمال کر سکدے او، جنا تہانوں اچھا لگدا اے ذائقے دے حساب نال۔ ایہہ میں 1.5 چمچی فی الحال پاتی، بعد وچ دیکھاں گے۔ ٹھیک اے، ایہنوں ہن ابالا آندا اے، اینوں میں پریشر لگاواں گی۔ پورا اک ادھا گھنٹہ ایہنوں تسی چلانا اے، ٹوٹل ادھا گھنٹہ۔ تہاڈے چنے بہت اچھے بن جان گے۔ فیر اوہدی بھنائی دکھانی آں میں تہانوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ سارا ماشاءاللہ ابالا آ گیا سارے مصالحے نوں۔ سیم جس طرح گوشت دے وچ بنائی دا نا، مقصد کہ چھوٹا گوشت لے لو، وڈا لے لو، اوہدا مصالحہ ایس طرح ای پا کے دھری دا سارا مصالحہ، تے چنے نوں وی انج ای دھری دا، تے مصالحہ ایہدا بہت مزے دا بنے گا۔ ایہدا شوربا انج ہوئے گا جیویں سری پایا دا۔ ماشاءاللہ بناؤ گے، کھاؤ گے، بہت مزہ آئے گا۔ ساری ویڈیو میری تسی شروع توں لے کے آخر تک دیکھنی اے، سبسکرائب کرنا اے، زیادہ زیادہ بیل آئیکن کرنا اے، لائک دینے نیں، شیئر کرنا اے۔ ٹھیک ہو گیا میریاں بھیناں نے؟ تے ایہہ میں پریشر لگان لگی آں ادھے گھنٹے واسطے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادھا گھنٹہ ہو گیا پریشر نوں چلدیاں۔ ایہنوں میں ہن لگی آں بند کرن۔ میں چلھا بند کرتا اے۔ ایس توں بعد تقریباً تقریباً 10 منٹ بعد تسی ایہہ ذرا بھاپ گھٹے گی، یکدم نئیں کھولنا۔ دال، مسر، کوئی وی چیز ہووے، چنے ہون، یکدم نئیں پریشر کھولی دا، گوشت وی ہووے بے شک۔ ذرا احتیاط اچھی چیز اے، اپنی وی حفاظت کرو، اپنے بچیاں دی وی کرو، گھر والیاں دی وی کرو۔ ایس واسطے جدوں پریشر چلاؤ، تسی کول نئیں بیٹھنا، باہر جا کے اپنے کمرے چ علیحدہ بیٹھ جاؤ کچن توں، اوہ بہتر اے۔ ٹھیک اے، زندگی اک دفعہ ملدی، بار بار نئیں ملدی۔ تے ان شاء اللہ، اللہ تعالیٰ تہاڈی وی حفاظت کرے، ساڈی وی کرے۔ اور ایہہ جیہڑی اے نا گل میں جیہڑی تہانوں دسی اے، بڑی پتے دی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ مصالحہ میں کھولیا اے، میش کر رہی آں۔ ایہہ بالکل میش کر دینا ایس طرح ای، تاکہ شوربے دے وچ نہ نظر آئے کچھ وی، ٹھیک اے۔ شوربا کلیئر نظر آنا چاہیدا، بالکل صاف۔ ہاں جی، ایہہ دیکھو، ایہہ میں میش کر رہی آں۔ چنے ماشاءاللہ زیادہ نیں تے ایہنوں میں پلٹن لگی آں۔ صرف گلان واسطے میں ایہدا پریشر لگایا سی، کیونکہ ایہدے نال آسانی ہو جاندی اے۔ ٹھیک اے، ایہدیاں آسانیاں وی بڑیاں نیں تے ایہدے نقصان وی بڑے نیں، مگر احتیاط بہت ضروری اے۔ اللہ تعالیٰ اپنی پناہ چ رکھے، ٹھیک اے۔ اور ایہدے چ گیس بہت زیادہ ہوندی، میں ایس واسطے احتیاط نال ذرا آرام نال کھولیا۔ 10-15 منٹ بعد دیکھو، ایہہ سارا میں میش کر رہی آں ایس طرح، ایس طرح۔ باقی جدوں میں بھننا اے، ادھا گھنٹہ دی بھنائی ہونی کم سے کم، اوہدے وچ ایہہ سارا میش ہور ہو جانا اے بالکل۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، سارا مصالحہ میں میش کرتا اے۔ ٹھیک اے، باقی جیہڑی کمی تھوڑی بہتی اے، اوہ مصالحے دے وچ ایہہ گھیو پان نال پوری ہو جائے گی، کیونکہ مصالحہ بھناں گی گھیو پا کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں پیالی بھر کے لیانا۔ ایہدے چ گھیو دا بہت مزہ آندا۔ آئل پا لو، اپنی مرضی اے تہاڈی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ میں گھیو پاتا بھر کے چھنی، یعنی کہ 1.5 پا ہوئے گا۔ ٹھیک اے، شوربے دا بہت زیادہ جیہڑا ہوندا نا گھیو، اوہ گلے نوں وی لگدا اے، تے مناسب ای بہتر اے۔ ایہہ ہن میں بھنائی کراں گی ایہدی ادھا گھنٹہ۔ ایدھر میں پانی پایا اے، ایدھر میں گھیو پایا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ نا میں چاول بنان لگی آں تڑکے والے۔ ٹھیک ہو گیا۔ ابلے وی بنا سکدے او، تڑکے والے، اپنی مرضی اے، جس طرح تہانوں پسند نیں اوس طرح تسی بنا لو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے آقا صلی اللہ علیہ وسلم دے معجزات مبارک دے کھانیاں دے صدقے وسیلے نال ساڈے سب امت مسلمہ تے رحمتاں نعمتاں دا ڈھیر ڈھیر اللہ پاک نزول عطا کرے۔ اور ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، پیاز پنک ہو رہیا اے، ایہہ پنک ہوندا اے، فیر میں ایہدے چ پانی پاواں گی تے تھوڑا جیہا سفید زیرہ تے ایہدے وچ ایہہ جائے گا نمک، ایہہ 1.5 چمچی اے۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، پنک پیاز ہو گیا اے۔ ایہہ تھوڑا جیہا پانی پاواں گی رنگت واسطے، خوشبو لئی۔ ایہہ تھوڑا سفید زیرہ جائے گا، ایہہ نمک جائے گا 1.5 چمچ۔ ٹھیک ہو گیا۔ تے چاول میں لے کے اک پیالی بھیونتی۔ لائک زیادہ زیادہ دینے، شیئر کرنا اے، بیل آئیکن کرنا اے، سبسکرائب کرنا اے زیادہ زیادہ۔ شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھنی چاول والی۔ چاول میں بنا رہی آں کالے چنیاں دے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، مصالحہ بھج گیا دا پیاز دا۔ ایہہ دیکھو، اک ڈونگا پاتا اے، اتے تھوڑا جیہا پاواں گی۔ اک پیالی دے وچ اندازہ ہیگا کہ چاول بڑے اچھے بنن گے۔ ہاں جی، ایہہ دیکھو، میں پانی پاتا اے، ایہدے چ ابالا آئے گا تے فیر چاول پاواں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، گھیو پاتا اے، ایہہ نال بھج رہے نیں ماشاءاللہ، بڑے پیارے چنے بھج رہے نیں، بہت مزے دے بنن گے انشاءاللہ تعالیٰ۔ بہت مزے مزے دے کھانا بنا کے بچیاں نوں کھلانا، ایہہ سب دی پسندیدہ ڈش ہیگی اے۔ ٹھیک اے، الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ماشاءاللہ بھنائی کر رہی آں، تقریباً تقریباً ایہدی ادھا گھنٹہ بھنائی ہونی ماشاءاللہ۔ ٹھیک اے، ادھا گھنٹہ بھجن گے ماشاءاللہ، گل گئے نیں بہت اچھے طریقے نال۔ ادھا گھنٹہ میں پریشر لگایا، ٹھیک اے۔ اور دیکھنا، ایہہ بہت مزے دے بنن گے۔ کھانا بنانا تے دعاواں چ یاد رکھنا۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، پانی نوں ابالا آ گیا، ایہہ میں چاول وچ پانے۔ ٹھیک ہو گیا۔ اندازے نال بنا لو، جس طرح تہاڈی ہے وے حساب، اوس حساب نال بنا لو، تاکہ ناپ کے کوئی بناندا اے، کوئی اندازے نال بناندا اے، تے چاول اچھے بن جاندے نیں ماشاءاللہ۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ بس ایہنوں میں پکدے نیں فیر تہانوں دکھانی آں۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، گھیو نکلنا شروع ہو گیا ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ بھنائی شروع ہوئی ایہدی، بہت سوہنے بھج رہے نیں، بہت مزے دے ہون گے ماشاءاللہ۔ کھاؤ گے، بناؤ گے تے دعاواں چ یاد کرنا۔ مزہ نہ آیا تے پیسے واپس۔ ہر کوئی طریقہ اپنا اپنا کردا اے۔ ایہہ طریقہ میرا ایہہ والا گوشت دے طریقے نال، تے کئی ایس طرح بناندے نیں، مصالحہ بھن کے فیر چنے خالی کچے بھندے نیں تے اوہ مصالحہ جیہڑا نا اوہ پانی پا کے تے اوہنوں اکو دفعے لگا دیندے نیں پریشر۔ ٹھیک ہو گیا۔ اور جیہڑے کوئی اک طریقہ ایہہ وے کہ کچے چنے اوہناں نوں صرف چک کے، دھو کے، بھیوں کے 1 گھنٹہ پریشر لاندے نیں لوک، مصالحہ پا کے، جس طرح میں بنایا ایس طرح لگا کے فیر بعد چ بھنائی کر کے بنا لیندے نیں۔ ٹھیک اے، میں اوہ وی طریقے تہانوں دساں گی، اوہ وی دکھاواں گی۔ ٹھیک اے، اور تسی سارے طریقے دیکھ کے فیر دسنا کہ ایہناں چوں کیہڑا طریقہ مزے دا ہیگا، کیہدا سالن زیادہ مزیدار بندا کالے چنیاں دا۔ ٹھیک اے نا؟ کوئی خالی ایس طرح، جس طرح میں بھن رہی آں، ایس طرح ای مصالحے والے بھن کے روٹی نال اگر کھانے نیں تے ایس طرح ای کھاندے نیں، نان منگوا لو، روٹی کھا لو۔ تے اسی زیادہ تر ہے نا شوربے والے کھانے آں، تاکہ چاولاں تے وی کھاؤ، روٹی نال وی کھاؤ، چاہے صبح نان منگوا لو، جو دل کرے۔ ٹھیک اے، ہاں جی۔ ہاں جی، ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، گھیو آنا شروع ہو گیا اے، پانی خشک ہو رہیا اے، تھوڑا جیہا رہ گیا پانی۔ ذرا پانی ایس لئی تھوڑا جیہا فالتو پا لئی دا اے، زیادہ پا لئی دا اے مقدار وچ کہ چنے تھلے نہ لگ جان، کیونکہ ادھا گھنٹہ اوہناں نوں پریشر لگانا ہوندا، ویٹ لگانا ہوندا فیر ایس واسطے۔ ٹھیک اے، ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی پیاری خوشبو آ رہی اے۔ بناؤ، کھاؤ۔ ایہہ دیکھو، گھیو سارا ماشاءاللہ نکل آیا اے، علیحدہ علیحدہ ہو گیا اے، ہر چیز کلیئر ہو گئی۔ ہن میں ادھا گھنٹہ ہو گیا، بلکہ زیادہ ہی ہو گیا اے، میں پانی پان لگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شوربا بہت اچھا بنے گا ماشاءاللہ، ماشاءاللہ۔ گاڑھا بنے گا، مصالحہ زیادہ پاؤ گے۔ کوئی وی شوربے وچ، کوئی وی گوشت والا بناؤ، کوئی وی شوربا بناؤ، چنیاں دا بناؤ، ایہدے چ تسی پانی پاؤ گے مناسب اپنے حساب دے مطابق، جنا ٹیسٹ تہانوں اچھا لگدا اے۔ کوئی گریوی والا کھاندا اے، کوئی پتلا کھاندا اے زیادہ، کوئی درمیانہ، اسی درمیانہ کھانے آں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو، ایہہ پانی جدوں پانا اے، ایہہ نال ہی ایہدے دھنیا وی پا دینا اے۔ کوئی وی شوربا ہووے، فیر دھنیا وی نا انج نہیں لگدا، جو مرضی استعمال کر لو، دھنیا وی، میتھی وی، پالک وی۔ ایہہ ٹپاں نیں، ایہہ تسی بناؤ۔ اج کل ہے، بنا کے رکھو فریزر دے وچ، جدوں دل کرے کڈھو تے اوہنوں پکا لو جی۔ ایہہ دیکھو، ایہنوں ہرا ہرا ہی رہے گا ان شاء اللہ تعالیٰ۔ رحمان الرحیم۔ ایہہ دیکھو، کنا پیارا ماشاءاللہ بن گیا اے، کنا اچھا۔ دیکھو، ہر چیز سوہنی ماشاءاللہ، شوربا وی پیارا۔ کھاؤ گے، بناؤ گے تے مینوں کمنٹس which زیادہ زیادہ دسنا۔ ایہہ میں ڈش آؤٹ کرن لگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، چاول وی ماشاءاللہ بڑے پیارے بنے نیں، کھلے کھلے سوہنے بن گئے نیں تڑکے والے۔ اور ایہہ دیکھو شوربا، ماشاءاللہ کالے چنیاں دا سالن بہت مزے دا بنیا اے۔ انج لگ رہیا کہ سری پائے تے اینی کو خوشبو اے کہ دل کر رہیا کھا لو۔ ٹھیک اے، اس توں بعد ایہہ دیکھو، زیادہ زیادہ سبسکرائب کرنا اے، لائک کر دینے نیں، شیئر کرنا اے، بیل آئیکن کرنا اے تاکہ آن والی ویڈیو تہانوں ملے۔ ٹھیک ہو گیا۔ اس توں بعد تسی ہن مینوں دعاواں چ یاد رکھنا۔ ایہہ بناؤ، کھاؤ تے زیادہ زیادہ کمنٹس کرنا۔ اللہ حافظ۔